الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار
اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا جہاناں دے رب واسطے، درود و سلام ان گنت بے شمار نبی الرحمت شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس واسطے اج دا خطبہ جمعۃ المبارک سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے فضائل اور مناقب تے۔ ابو بکر میرے رب نے انہوں او مرتبہ عطا فرمایا ہے، او مقام عطا فرمایا ہے کہ امت دے وچوں کسے نو بھی نصیب نہیں ہویا۔ ایسا مقام نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کرنے والے نے سوال کیتا، ای الناس احب الیک، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، لوگاں دے وچوں سب دے نالوں زیادہ تانوں پیار کدے نالے، محبت کدے نالے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ۔ عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے پھر سوال کر دیتا، من الرجال، مرداں دے وچوں او کون شخص ہے جدے نال تانوں زیادہ محبت ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابوہا، عائشہ دے باپ دے نال۔ میرے پیغمبر نو ابو بکر دے نال بڑا ہی پیار، ابو بکر نو میرے محمد نال بڑی ہوئی محبت صلی اللہ علیہ وسلم۔ جو لوگ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے تانو تشنیع کر دینے نا، انہوں میرے پیغمبر دی اس حدیث دی طرف توجہ کرنی چاہیے کہ المرء مع من احبا، قبریں جو اٹھ دیں ہر بندہ او دے نال ہوئے گا جدے نال او دی محبت ہے۔ تے نبی علیہ السلام کی فرما رہے نے کہ مرداں دے وچوں سب دے نالوں زیادہ میری محبت ابو بکر صدیق دے نال ہے رضی اللہ تعالی عنہ۔ پتہ اے چلیا کہ دنیا دے اندر بھی میرے پیغمبر تے ابو بکر اکٹھے اج حجرہ عائشہ دے اندر یعنی روزہ پر انوار دے اندر بھی یہ دوویں دوست اکٹھے
میدان محشر دے اندر بھی یہ دوویں کٹھے، حوض کوثر تے بھی اکٹھے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا اے فرمان ذرا دھیان نال سماعت فرمانا، صحیح بخاری اور مسلم دے اندر ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرمایا امن الناس علی فی صحبتہ و مالہ ابو بکر، ساری دنیا دے لوگاں دے نالوں جن نے میرے نال زیادہ احسان کیتے، مال دے لحاظ دے نال، صحبت دے لحاظ دے نال، او دا نائے ابو بکر۔ فرمایا وَلَوْ كُنْتُ مُتَّخِذًا خَلِيلًا لَاتَّخَذْتُ أَبَا بَكْرٍ، اگر میں کسے نو دوست بنانا ہوندا تے ابو بکر نو بناندا، خلیل بنانا ہوندا تے صرف اپنے ابو بکر نو بناندا۔ دوسری حدیث دے الفاظ لو كنت متخذا خلیلا رب غیر ربی، لو كنت متخذا خلیلا غیر ربی لاتخذت ابا بکر خلیلا، اگر میں اپنے رب تو علاوہ کسی اور نو خلیل بنانا ہوندا تے ابو بکر نو بناندا۔ یہ کون کہہ رہا میرا پیغمبر؟ جبیر ابن مطعم رضی اللہ تعالیٰ عنہ حدیث دی راوی، ذرا علم دیکھنا، میرے پیغمبر نو ابو بکر دے علم تے کتنا یقین، ابو بکر دے کتنا اعتماد۔ جبیر ابن مطعم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ آتات النبی صلی اللہ علیہ وسلم امرأۃ، ایک خاتون میرے پیغمبر کو لائی، مسئلہ لے کے آئی، اپنی پریشانی لے کے آئی، فَكَلَّمَتْهُ فِي شَيْءٍ، انہیں مسئلہ پوچھیا میرے پیغمبر کو لو، نبی علیہ السلام نے فرمایا فَأَمَرَهَا أَن تَرْجِعِ إِلَيْهِ، اے خاتون آج تو واپس چلی جا، پھر آئی میں تیرے سوال دا جواب دے دیواں گا۔ قالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارائیت ان جئت ولم اجدکا، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی منوں واپس کر رہے ہو، ان جئت میں واپس آواں 2 دن تو بعد یا 4 دن تو بعد، ولم اجدکا تے تسی نہ ہوو کانہا ترید الموتا، او دی مراد موت سی کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں اپنا مسئلہ لے کے آواں، سوال لے کے آواں تے تسی دنیا چھڑ کے جا چکے ہوو تے میری غریبنی دا مسئلہ تے وچی رہ جائے گا، منوں کون جواب دے گا میرے سوال دا؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِن لَّمْ تَجِدِينِي، اے خاتون تو آئیں منوں نہ پائیں، فَأْتِي ابا بکر، تے میرے ابو بکر کو لا جائیں، تیرا مسئلہ حل ہو جائے گا۔ یعنی میرے تو بعد اگر تو اپنے مسئلے دا اپنے سوال دا جواب لینا ہوئے تے میرے ابو بکر کو لو۔ اللہ اکبر، کتنی محبت۔ محمد بن حنفیہ ایک کون نے؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے لخت جگر۔
فرماندے نے قلت لأبیک، میں اپنے والد گرامی دے کولوں سوال کیتا، یعنی اپنے باپ علی المرتضیٰ دے کولوں سوال کیتا کہ ای الناس خیر بعد النبی، کہ باجی ذرا دسو تے صحیح کہ اللہ دے پیغمبر تو بعد کیڑا بندہ ہے، او کیڑی شخصیت ہے جیڑی سارے لوگاں دے نالوں بہتر ہے؟ قال ابو بکر، علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بیٹا پیغمبر تو بعد جدا مرتبہ ہے او ابو بکر ہے۔ ایک اور روایت، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی، فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما لأحد عندنا ید الا وقد کافیناہ ما خلا ابا بکر۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں سارے لوگاں دے احسانہ دا بدلہ دے چکے ہاں سوائے ابو بکر دے احسانہ دے۔ دنیا دے اندر جننے میرے نال احسان کیتا میں سارے لوگاں دے احسانہ دے بدلے دے چکے ہاں، مگر ابو بکر اے ایسا ابو بکر فإن له عندنا یدن، اس ابو بکر دے میرے ہوتے اتنے احسان نے کہ یکافئہ اللہ بہا یوم القیامہ، ابو بکر دے احسانہ دا بدلہ قیامت نو میرا اللہ عطا فرمائے گا۔ کون ابو بکر؟ او جڑے ابو بکر دے ایمان وچ شک کر رہے نے، اے آپ زندیق نے، انہاں دے پلے ایمان دی رتی نہیں، جدے متعلق میرا پیغمبر کہہ رہا ہے کہ انہیں میرے تے انہیں احسان کیتے نے کہ میں ادھے احسانہ دا بدلہ چکا ہی نہیں سکیا، قیامت نو میرا رب ادھے احسانہ دا بدلہ آپ ہی عطا فرمائے گا۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو بکر سیدنا، سبحان اللہ، تو جو فرمانا ابو بکر سیدنا و خیرنا و احبنا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ ابو بکر ساڈا سردار ہے، وخیرنا ساڑھے نالوں بہتر ہے، وَأَحَبُّنَا إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، تے ساڑھے ساریاں دے نالوں زیادہ اللہ دے پیغمبر دا محبوب ہے۔ صحابات گواہیاں دے رہنے کہ ساڑھے ساریاں دے نالوں زیادہ محبت اللہ دے پیغمبر دے دل دن ابو بکر دی۔ ایک موقع دے فرمایا انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض، اے ابو بکر غار دے اندر بھی تو میرا ساتھی سے، کل حوض کوثر تے تو میرا ساتھی ہوئے گا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے اعلان فرمایا، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ تہاڈے مال دی لوڑ پہ گئی ہے اسلام واسطے، آؤ لیاؤ چندہ جمع کرواؤ۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آج میرے دل دے اندر خیال آیا کہ میرے کول بڑا پیسہ ہے، جننے پیسے جنی دولت آج میرے کول ہے، اس تو پہلے میرے کول کدی اتنا سرمایہ نہیں ہویا۔ جدوں بھی اللہ دے پیغمبر نے اعلان فرمایا ابو بکر پہلا نمبر لے جاندے، ابو بکر میرے نالوں زیادہ مال خرچ کر دیں، مگر آج ابو بکر دے نالوں میں نمبر لے جانا ہے، ابو بکر دے نالوں زیادہ میں اللہ دی راہ دے اندر خرچ کر کے دکھانا ہے۔ گھر دے اندر گئے جتنا مال سی گن کے ادھا کار دے اندر چھڑ دیتا، ادھا میرے پیغمبر دے کو لیا کے جمع کر دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا میری عمر کار کی چھڑ کے آئے ہیں تے ایتھے کی لے کے آندین۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ادھا مال
کار دے اندر چھڈ آیا تے ادھا اللہ دی راہ دے اندر خرچ کرن واسطے لے آندا ہے۔ تھوڑی دیر تو بعد صدیق اکبر بھی آن پہنچے، گٹھڑی بنی لیا کے میرے پیغمبر دے کو رکھ دیتی۔ پوچھیا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے کہ ابو بکر کی لے کے آندے تے کی چھڑ کے آئے ہیں؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جتنا مال سی گھر دے اندر سارے دا سارا لیا کے توڑے قدمان دے اندر رکھ دیتا ہے، کار دے اندر اللہ تو دے پیغمبر دی محبت چھڑ کے آیا ہاں، ساری مال لے آندہ ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے دل اندر خیال آیا کہ میں ابو بکر دے نالوں کدی وادی نہیں سکدا۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے داخل ابو بکر علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے گھر دے اندر میرے والد گرامی تشریف لے آئے۔ نبی علیہ السلام نے دیکھا ابو بکر آیا، دیکھ دی فرمایا انت عتیق اللہ من النار، میرے ابو بکر میرے اللہ نے تینوں جہنم تو آزاد کر چھڑے ہیں۔ عتیق اللہ من النار، عتیق دا معنی آزاد کر دیتا، تینوں اللہ نے جہنم دے کولو آزاد کر دیتا۔ فَيَوْمَئِذٍ سُمِّ عَتِيقًا، اس دن تو بعد ابو بکر دا لقب عتیق ہی پہ گیا۔ کیسیاں محبتاں نے، کیسا پیارے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ، سبحان اللہ، ذرا حدیث الفاظ توجہ دینار سماعت فرمانا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان طیر الجنت کامثال البخت، کہ جنت کے اندر ایک پرندہ انج دے جیڑا بختی اونٹ دی طرح۔ پھر فرمایا ترعا من شجر الجنت، او جنت دے درختاں دے اتو کھاندا پھر دے۔ کیسا وہ پرندہ ہوئے گا جیڑا جنت دے اندر اڑدا پھر دے تے جنتی درختاں دے پھل کھا رہے ہیں۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کولی بیٹھے نے، عرض کر دے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم او جڑا پرندہ ہو تے بڑا ہی سونا ہوئے گا، او پرندہ بڑا ہی اچھا ہوئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا وَإِنِّي لَأَرْجُوكَ، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں فرمایا نا، عرض کی تھی نا اللہ دے پیغمبر پرندہ بڑا ہی سونا بڑا ہی اچھا ہوئے گا، نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑے لوگ اس پرندے دا گوشت کھان والے نے وہ بھی بڑے چنگے ہون گے، وہ بھی بڑے اچھے ہون گے۔ پھر نال ہی نبی علیہ السلام نے فرمایا وَإِنِّي لَأَرْجُوكَ ان تکون ممن یاکل منہا یا ابا بکر، اے ابو بکر منو یقین ہے، منو اللہ دی رحمت نال امید ہے کہ جڑے لوگ اس پرندے دا گوشت کھان گے انہاں چ تم ہی شامل ہوئیں گا۔ اور جڑے ابو بکر نو میرے پیغمبر جنت دیاں بشارتاں دے رہے نے، تو انہاں دے ایمان وچ شک کر رہے ہیں؟ پیغمبر علیہ السلام نے جدوں 10 صحابیاں نو جنت دی بشارت دیتی نا، جنہاں نو تسی عشرہ مبشرہ آکھدے ہو، انہاں ساریاں دے نالوں پہلوں میرے پیغمبر نے نام لیا تے ابو بکر دا نام لیا۔ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ، زبیر، سعد، سعید، عبد الرحمن ابن عوف، یعنی ساریاں جنہوں پہلے نام لیا تے میرے پیغمبر نے ابو بکر دا نام لیا۔
آؤ ذرا دیکھو، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنہ، میرا ابو بکر تے میرا عمر اے جنت دے اندر ادھیڑ عمر لوگاں دے سردار ہون گے۔ اے جنہ دیاں داڑیاں سفید ہو چکیاں نے نا، تانوں مبارک ہوئے، تہاڈا سردار جنت دے اندر میرا ابو بکر ہوئے گا۔ تسی کہو گے جنت دے اندر تے سارے جوان ہی ہون گے، جوانہ دے سردار کون نے جنت دے اندر؟ حسن و حسین، سیدہ شباب اہل الجنہ، نوجوانہ دے سردار تے حسن و حسین تے وڈیریاں دے سردار میرے ابو بکر رضی اللہ تعالی عنہ، وڈیریاں دے سردار فاروق اعظم، دونوں دا نام لیا، سیدہ کہول اہل الجنہ، وڈیریاں دے سردار جنت دے اندر میرے ابو بکر دے عمر ہون گے۔ ذہن دے اندر تے ہوندہ ہی ہوئے گا تواڈے کہ جنت دے اندر تے سارے جوان ہی ہونے نے، وڈیرے ہونے ہی نہیں۔ ایدہ پھر کی مطلب؟ ایدہ مطلب ہے کہ جیڑے دنیا دے اندر بڑھاپے دی عمر نو پہنچ کے فوت ہوئے نا، اینا وڈیریاں دے سردار جنت دے اندر ابو بکر عمر ہون گے۔ جڑے جوانی دے اندر فوت ہوئے اونا دے سردار حسن و حسین ہون گے رضی اللہ عنہما، تے جڑے وڈیری عمر دے اندر فوت ہوئے انہاں دے سردار جنت دے اندر ابو بکر عمر ہون گے۔ پھر فرمایا من الاولین والآخرین، صرف ایس امت دے اندر ہی بڑھاپے دی عمر دے اندر فوت ہون والے، یعنی اس امت دے اندر جڑے بڑھاپے دی عمر نو جا کے فوت ہوئے صرف انہاں دے سردار ہی نہیں ہون گے۔ آدم علیہ السلام دی امت تو لے کے قیامت تک آن والے آخری انسان تک جننے بھی وڈیری عمر دے اندر فوت ہون گے مسلمان مومن جڑے جنت دے اندر جان گے انہاں ساریاں دے سردار ابو بکر عمر ہی ہون گے، سوائے پیغمبران دے۔ کیوں؟ حدیث دے لفظ دیکھو، من الاولین والآخرین الا النبیین والمرسلین، پیغمبران تو علاوہ یعنی نبیاں اور رسولاں تو علاوہ جتنا بھی بڑھاپے دی عمر نو پہنچ کے فوت ہوئے ہون گے وہ جنت اندر چلے گئے، انہاں سارے دے سردار کون ہون گے؟ ابو بکر و عمر ہون گے رضی اللہ تعالی عنہما۔ ایک دن ابو بکر و عمر رضی اللہ عنہما دے درمیان نا تھوڑی جی تلخ کلامی ہو گئی، کسی بات دے اندر ایک دوجے دے نال گرم ہو گئے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسے دے نال اٹھے، میرے پیغمبر دے کول آ گئے، معذرت کی تھی، مگر ابو بکر نہیں صحیح ہوئے۔ ابو بکر میرے پیغمبر دے کول آ گئے، نبی علیہ السلام نے دیکھیا تو فرمایا ابو بکر کی گل خیر ہے؟ یہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم میری تے ابو بکر دی کوئی تلخ کلامی ہو گئی ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے ذہن دے اندر بھی آیا کہ چلو تلخ کلامی ہو گئی صحیح، انہوں نے معذرت کی تھی، میں معذرت بھی قبول نہیں کی تھی۔ گھر گئے، پتہ چلیا کہ ابو بکر گھروں نکل گئے نے، پتہ نہیں کتھے نے۔ مسجد میں پہنچ گئے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، اینج کر کے اپنی چادر تے دھوتی اتاں چکی ہے تے دوڑے ہی آ رہے نے۔ میرے پیغمبر نے دیکھیا تے فرمایا ابو بکر اے عمر خیر ہے؟ جی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میری تی عمر ابو بکر دی کوئی تلخ کلامی ہو گئی۔ نبی علیہ السلام نے اس موقع تے پتہ جڑے لفظ کہے وہ کیڑے سن؟ فرمایا ان اللہ بعثنی الیکم۔ میرے پیغمبر نے قدر غصہ آیا عمر تے قدر غصہ آیا تے فرمایا ان اللہ بعثنی الیکم فقلتم کذبتا۔
اے عمر جدو مینوں میرے رب نے پیغمبر بنایا، جدو میرے رب نے مینوں نبوت عطا فرمائی، باسانی الیکم تواڈے اندر مینوں بھیج دیتا، فقلتم کذبتا تے تساں آکھیا سی اے محمد تو جھوٹ بولنا ہے۔ وقال ابو بکر صدقتا، اونا دنہ دے اندر سب تو پہلے ابو بکر نے مینوں کہا سی صدقتا، اللہ دے پیغمبر تسی سچ بول دے ہو۔ اے عمر تسی مینوں چٹھلاندے رہے، سب تو پہلے جن نے میری نبوت دی تصدیق کی تھی ابو بکر ہے۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام جدو معراج تو واپس آ رہے نے تے فرمایا کہ میں اپنی امت دے لوگاں نو دساں گا تے کون یقین کرے گا کہ راتوں رات میں 7 آسماناں دی سیر کر کے آ گیا۔ جبریل علیہ السلام نے یہ بات سنی تے عرض کی تھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تواڈی اس سیر دی تصدیق تواڈا ابو بکر کرے گا۔ پھر انجی ہویا، میرے پیغمبر واپس تشریف لے آئے تے گھر دے اندر نا گھر والے نو کہا کہ میں راتی بیت المقدس دے اندر بھی گیا تے 7 آسمانہ تو تے سدرۃ المنتہا تک بھی پہنچیا، اتنا لمبا سفر کیتا، میں رات سے واپس بھی آ گیا۔ گھر والے آندے نے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ تواڈے تے پہلے ہی بڑے غصے دے اندر رہندے نے تے اے بات لوگاں دے اندر نہ کریا جے، لوگ تھوڑی تکذیب کرن گے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں بات سچی ہے، جدوں میرا اس معراج تے جانا سیر کرنا سچا ہے، میں پھر باہر کیوں نہ دساں؟ دشمنوں نو پتہ چلیا، انہوں نے کہا اچھا انجی گل ہے، اسی لوگاں نو جمع کریے تے پھر بھی تسی کہو گے کہ واقعی میں آسمانہ تے گیا راتوں رات واپس بھی آ گیا؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں میں لوگاں دے اندر بھی کہاں گا۔ انہوں نے لوگاں نو جمع کر لیا، ابو بکر کو گئے، انہوں نے ذہن یہ سی کہ آج ابو بکر نے بادزان ہو جانا ہے، انج ہو ہی نہیں سکتا کہ راتوں رات بندہ بیت المقدس بھی چلا جائے، 7 آسمانہ دی سیر بھی کر لے واپس بھی آ جائے، آج ابو بکر نے بادزان ہو جانا ہے۔ ابو بکر دے کول گئے کوئی اپنے آپ نو سمجھدار تے دنا سمجھنے والے، جا کے اندر ابو بکر اگر کوئی بندہ کہے کہ میں راتوں رات اتنا لمبا سفر کیتا ہے، بیت المقدس گیا پھر فلاں فلاں جگہ تو ہو کے آ گیا، مننے چ گل آندی ہے؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں پہلوں دسو یہ کیا کنے میں؟ لوگوں نے کہا ابو بکر جدہ تو کلمہ پڑھیا ہے نا اوہی آکھن ڈیا ہی کہ میں راتوں رات اتنا سفر کر کے واپس آ گیا۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اگر اے بات میرے پیغمبر دی زبان چوں نکلی ہے تو پھر 100% سچی ہے۔ اور کون ابو بکر اور جنہاں نو میرے رب نے لقب صدیق دا دے چھڑیا، ابو بکر ہے ہی سچا۔ ذرا توجہ فرمانا، اللہ اکبر۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی دے اندر بیٹھیاں صحابہ چند بیٹھے نے، سوال کیتا کہ من اصبح منکم اليوم صائما، ذرا ابو بکر دا مرتبہ دیکھنا، من اصبح منکم اليوم صائما، کہ تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں اج روزہ رکھے ہے؟ ابو بکر نے ہاتھ کھڑا کیتا، اللہ دے پیغمبر میں روزہ رکھے ہے۔ جگہ کیڑی ہے؟ ریاض الجنہ، مسجد نبوی۔ اللہ بار بار دیکھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ جنہیں تیرے گھر دے اندر آئے نے نا انہاں ساریاں نو بار بار مکہ معظمہ دی حاضری بھی نصیب فرما تے مسجد نبی دی زیارت بھی نصیب فرما۔ میرے پیغمبر نے صحابہ دے کولوں پوچھیا من اصبح منکم اليوم صائما،
اج تواڈے چوں کون ہے جن نے روزہ رکھے ہے؟ جی اللہ دے پیغمبر میں روزہ رکھے ہے۔ پھر دوسرا سوال کیتا من اطعم منکم اليوم مسکینا، تواڈے چوں اج مسکین نو کھانا کنے کھلایا ہے؟ جی اللہ دے پیغمبر میں کھلایا ہے۔ من عاد منکم اليوم مریضا، تواڈے چوں کون بندہ ہے جن نے اج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہوئے؟ جی اللہ دے پیغمبر میں وہاں۔ پھر فرمایا من تبع منکم اليوم جنازہ، اور تواڈے جو کیڑا جنہیں جنازہ بھی پڑھیا ہوئے کسے دا؟ جی اللہ دے پیغمبر وہ فلاں جگہ تے نا ایک فوت ہوئی سی، میں جنازہ بھی پڑھ کے آیا ہاں۔ نبی علیہ السلام نے فرمایا جی دی اندر یہ خصوصیات ہون اللہ تعالیٰ انہوں جنت عطا فرمائے گا۔ سنو، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ابو بکر دی تحسین فرما دیا ہویا، کئی دفعہ ارشاد فرمایا۔ ایک دے موقع ہو سی نا، احد پہاڑ تے گئے تے فرمایا اسبت یا احد، اسقط یا احد علیک النبی والصدیق۔ اے صداقت دی سند زبان نبوت بچوں ابو بکر نو مل رہی ہے۔ میرے پیغمبر ابو بکر نو صدیق کہہ رہے ہیں۔ اے کون ابو بکر؟ اے کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ؟ مکے چو لوگ ہجرت کر رہے ہیں۔ عرض کی تھی اللہ دے پیغمبر منوں بھی اجازت ہے میں بھی مکہ چھڑ کے چلا جا مدینے؟ نبی علیہ السلام نے فرمایا اور میرے ابو بکر ہجرت میں بھی کرنی ہے، اللہ دی طرفوں جو ہی آرڈر آئے گا اسی پھر دو میں کٹھی مکے نو چھڑاں گے۔ آج مکے والیاں نے میرے پیغمبر دے قتل دا منصوبہ بنا لیا۔ آسمان تو وہی آئی کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آج تو سب مکے نو چھڑ دینا ہے، تیاری کرو۔ یہ ٹائم کیڑا ہے پلا؟ دوپہر دا۔ پیغام آسمان تو آ گیا۔ نبی علیہ السلام اس سے وقت ہی اپنے گھروں نکلے تے تپ دی ہوئی دھوپ دے اندر سفر کردے ہوئے ابو بکر دے گھر دی طرف جا رہے ہیں۔ وہ ویکھ کے تے حیران ہی ہو گئے، اللہ دے پیغمبر اتنی سخت گرمی دوپہر دا ویلا تپ دے ہوئے پتھر تسی اس ٹائم کیوں تکلیف کی تھی؟ نبی علیہ السلام نے فرمایا ابو بکر میں تیرے نال تنہائی دن بات کرنی چاہنا۔ یہ اللہ دے پیغمبر ایک تے عائشہ جے تے دوسری عائشہ دی بہن اسماء تے میں وہاں ہور ہے ہی کو نہیں، تسی بات کرو۔ نبی علیہ السلام نے فرمایا ابو بکر تیاری کرو آج اسا رات نو ٹر جانا ہے۔ صدیق اکبر تیاری کر رہے ہیں۔ ہن رات دی تاریکی دے اندر نبی علیہ السلام جدو نکلن لگے کافراں دا محاصرہ، اللہ کریم نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انج کر کے مٹی پھڑو نا انج کر کے سٹو، تسی نکل جو میری حمدہ کر دیاں۔ بات لمبی ہو جائے گی۔ ابو بکر دے دروازے تے نبوت پہنچی۔ ابو بکر چلو چلیے، تیاریاں پہلے ہی ہو چکیاں سن۔ کھانا جیڑے کپڑے دے نال بندنا سی نا وہ کپڑا نہیں پہ لبدا، جلدی بھی بڑی، ٹائم بھی بڑا تھوڑا، جیڑے کپڑے نال کھانا بندنا سی وہ لبدا نہیں پیا۔ سیدہ اسماء نے رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیتا، اپنے کپڑے نو نا اپنے دوپٹے نو پاڑ کے تے دو حصے کر لے، ایک کتے لے لیا اور ایک دے نال کھانا بن دیتا۔ نکلے دو میں دوست، چل دیاں پتھریلی زمین تے رات دا سفر،
نبی علیہ الصلوۃ والسلام دے پیر زخمی ہو گئے. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے. میرے پیغمبر نے پوچھیا اوے ابو بکر کی گل ہے، کدی ادھر کدی ادھر. عرض کیتی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دشمن دا کوئی پتہ نہیں، اگے چلنا تے ذہن دا خیال ہوندا ہے پچھوں کوئی آ کے حملہ نہ کر دے تے پیچھے ہو جانا. سجے پاسے چل رہا ہوں تے ذہن دا خیال آندا ہے کوئی ایس پاسے آ کے حملہ نہ کر دے، اندھیری رات اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میری خواہش ہے کہ کوئی حملہ کرے تے صرف میرے اوتے حملہ ہوئے توانوں کوئی تکلیف نہ پہنچے. فرمایا اے ابو بکر یار پیراں چوں خون چلن لگ پیا، میں تے تھک گیا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیں اللہ دے پیغمبر تسی میرے کندھیاں تے بیٹھ جاؤ. سبحان اللہ، میرے کندھیاں تے بیٹھ جاؤ. صدیق اکبر سواری بن گئے، میرے پیغمبر سوار نے. چل دیاں اے سفر طے کر دیاں اے چڑھائی جنہاں نے غار ثور دیکھی انہوں نے پوچھو اے لمبا سفر لمبی چڑھائی بندہ کلا بمشکل چڑھ دے. تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے کندھیاں تے میرے پیغمبر. اتنی طاقت ابو بکر نو کتھوں حاصل ہوئی؟ پار نبی دا چک لیا اس نے جس دی حد نہیں کوئی. پار ستا سمانا زمیاں گھر ایک در پائے جامل، پھر بھی پار نبی دا پارا راوی ذکر لیاول. میرے پیغمبر نو اٹھا کے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ غار ثور تک جا پہنچے. اندھیرے عرض کی تھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی بار ٹھہرو پہلے میں ذرا غار دی صفائی کر لواں. غار دی صفائی کر رہے نے ویکھیا تے سوراخ ہی بڑے جانے. اپنی چادر پھاڑ کے سارے سوراخاں نو بند کر دیتا، ہتھاں دے نال ٹٹول کے ساری غار نو صاف کر لیا. چادر مک گئی، ایک سوراخ بچ گیا، او دے اتے اپنا پیر رکھ کے پھر درخواست کی تھی حضرت ہن اندر آؤ، ہن تشریف لے آؤ. نبی علیہ السلام اندر آئے. صدیق اکبر نے عرض کی تھی اللہ دے پیغمبر تسی نہ کڑی لیٹ جو تھک گئے ہو. میرے پیغمبر لیٹے کتھے لیٹے؟ ابو بکر دی گود دے اندر. ابو بکر بھی ایہو جیا منظر دی تلاش دی اندر سن. دعاواں کردے سن یا اللہ کیڑا ویلا ہوئے تیرے پیغمبر دا چہرہ ہوئے تے میری آنکھاں ہون تے ویندا ہی رواں. جیڑا گود وچ لیٹیا ہوئے نا او دا چہرہ اتا نو ہوندا ہے تے گود والے دا چہرہ تھلے نو ہوندا ہے. صدیق اکبر دیکھ رہے نے تے خوش ہو رہے نے یا اللہ جو موقع آ ہی گیا. اللہ اکبر. اینی دیر نو نا ایک موزی جانور نے ایک ناگ نے او سوراخ دے وچوں صدیق اکبر دی اڈی تے ڈنگ لا دیتا. برداشت کیتا انہیں پھر ڈنگ لایا، برداشت کیتا پھر ڈنگ لایا. او بار بار ڈنگ تے ڈنگ لائی جا رہے ہیں. میرے ابو بکر نے پیر نہیں ہلایا. کیوں نہیں؟ وہ ڈنگ برداشت کر لیا مگر اپنے پیغمبر دی نیند اندر خلل برداشت نہیں کیتا. اتنی تکلیف، بے ساختہ اکھاں چوں آنسو نکلے تھے. آنسو کتھے گرے؟ میرے پیغمبر دے چہرے تھے. جاگ آئی اوے ابو بکر کی ہویا؟ یہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کوئی جانور ہے، کوئی موزی کیڑا ہے، کوئی ناگ ہے جڑا منو بار بار ڈنگ لا رہے ہیں. میرے پیغمبر نے فرمایا ابو بکر نے چوکٹ اڈی. میرے پیغمبر نے لعاب دہن لایا. صدیق اکبر فرماندے نے ساریاں دردیں ہی مک گئیاں. ادھر کفار تلاش کر دے نا غار ثور دے منہ دے اگے آ گئے، بالکل غار ثور دے اگے آگے کھڑے ہو گئے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر انج کر کے نا انہوں نے پیر ویکھ رہے نے کہ اے فلانا اے فلانا اے فلانا.
ذرا کو انج کر کے کسی نے تھلے ہو کے جھوک کے ویکھ لیا نا، صدیق اکبر فرماندے نے کسی نے جھوک کے ویکھ لیا تے اسا نظر آ جانا ہے۔ اللہ اکبر۔ اے ذرا دیکھو، چلے کافر نے مکیوں کھوج لے کے، بوے غار دے قافلہ آمدہ سی، چکر کٹ دے غار دا پھرن کافر، جوڑا پاک نظر نہ آمدہ سی۔ غار دے منہ دے اگے چکر لگا رہے نے کافر، مگر پاک جوڑا میرے پیغمبر تے ابو بکر والا، چکر کٹ دے غار دا پھرن کافر، جوڑا پاک نظر نہ آمدہ سی۔ ابو بکر صدیق غمگین ہو کے سہجے نال پیا عرض سنامدہ سی، پیت پاوے گا جو بھی نیوں ویکھے، غم نبی دا بہت ستامدہ سی۔ لا تحزن نال اللہ ساڈے، سبحان اللہ، لا تحزن نال اللہ ساڈے، نبی رب دا بول سنامدہ سی۔ دو اسی تے تیسری ذات رب دی، میرے پیغمبر فرما دیں، دو اسی تے تیسری ذات رب دی، غم اتر صدیق دا جام دا سی۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیں اللہ دے پیغمبر کسی نے انج کر کے چوک کے ویکھ لیا تے اسا نظر آ جانا، بڑے غمزدہ صدیق اکبر، بڑے ہی پریشان۔ نبی علیہ السلام نے فرمایا لا تحزن ان اللہ معنا، اے ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال۔ قرآن اللہ تعالیٰ نے ان لفظوں کو قرآن ہی بنا چھڑیا، سنو ذرا، الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار، اللہ غار ویکھن دی توفیق نصیب فرمائے، اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال۔ ایک ہوندا غم، ایک ہوندا خوف، فرق پتہ تم اج کی ہے؟ خوف تے غم وچ فرق پتہ کی ہے؟ خوف ہوندا ہے اپنی جان دا، غم ہوندا ہے کسے دی جان دا، غم ہوندا ہے کسے دا۔ قرآن چوں پتہ چلن دے ہے کہ ابو بکر نو اپنی جان دا خوف نہیں بلکہ میرے پیغمبر دی جان دا غم ہے۔ تائیں تے فرمایا لا تحزن ابو بکر غم نہ کر، یہ تو پتہ چلیا کہ ابو بکر نو اپنی پرواہ کوئی نہیں، اور مینوں تکلیف پہنچی تے صرف مینوں تکلیف پہنچے گی، اللہ دے پیغمبر نو تکلیف پہنچی تے ساری امت دے لوگوں نو تکلیف پہنچے گی۔ کون ابو بکر؟ کون ابو بکر؟ نبی علیہ السلام نے ایک موقع تے فرمایا، تو جو فرمانا آنا اولو، یار سنگتیں کیسیاں نے، پیاری کیسے ہیں، اللہ نے جوڑیاں کیسیاں پکیاں لا چھڑیاں بنا چھڑیاں۔ نبی علیہ السلام نے فرمایا آنا اولو من تنشق عنہ الارض ثم ابو بکر ثم عمر، فرمایا کہ سب تو پہلے قیامت والے دن میری قبر شک ہوئے گی، ثم ابو بکر، پھر ابو بکر قبر چوں نکلن گے، یعنی زمین دے وچوں میرے پیغمبر نے فرمایا سب تو پہلے میں باہر آواں گا، پھر میرا ابو بکر باہر آئے گا، پھر عمر باہر آئے گا، ثم آتا علی اہل البقیع، پھر اسی بقیع والیاں دے کول چلے جائیں گے۔ نبی علیہ السلام دے روزے تو لے کے تے جنت البقیع دا کنا کو فاصلہ ہے؟ تھوڑا جی فاصلہ ہے۔ میرے پیغمبر فرماندے نے ثم آتا علام اہل البقیع، پھر اسی دو میں یار ابو بکر دی عمر انہاں نو نال لے کے بقیع والیاں دے کول آ جاؤں گے، فیحشرون معی،
انہوں نے پھر قبراں چوں کڈیا جائے گا. ثم انتظر اہل مکہ، پھر اسی مکے والیاں دا انتظار کر. پتہ اے چلیا کہ قبر دے وچوں سب تو پہلے قیامت والے دن میرے پیغمبر باہر آن گے، پھر ابو بکر آئے گا. یہ حدیث پڑھا کیڑی کتاب دے اندر ہے؟ جامع ترمذی دے اندر. راوی کون ہے؟ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا. اس کو صدیق مرتضیٰ نے کہا. یوں ہی صدیق سب اولیاء نے کہا. میں بھی کہتا ہوں وہ صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے. کیسیاں سنگتاں، کیسا پیار میرے پیغمبر دے نال تے اللہ تعالیٰ نے نسبتاں مسکیمیں رلا چھڑیاں. اللہ اکبر. محب اور محبوب دا مرض فوت تو پہلے اکو جیا. میرے پیغمبر نو آخری ویلے جڑا مرض شروع ہویا نا، جڑی بیماری شروع ہوئی، او سر دے درد تو شروع ہوئی. ابو بکر نو بھی رضی اللہ تعالیٰ عنہ جڑی مرض شروع ہوئی او درد سر تو شروع ہوئی. نبی علیہ السلام بھی 13-14 دن بیمار رہے. ابو بکر بھی 13-14 دن ہی بیمار رہے. جیڑی تکلیف فوت ہون تو پہلے میرے پیغمبر نے محسوس فرمائی، پلا کیڑی تکلیف سی؟ خیبر دے موقع تے نا کسی نے میرے پیغمبر دی دعوت کی تھی تے اس کھانے دے اندر زہر ملا دیتا سی. اس زہر دا اثر فوت ہون تو پہلے میرے پیغمبر نے محسوس فرمایا. اس سے زہر دا اثر ابو بکر صدیق نے بھی محسوس کیتا. نبی علیہ السلام دی عمر کنی؟ 63 سال. ابو بکر دی عمر بھی کنی؟ 63 سال. نبی علیہ السلام کیڑے دن فوت ہوئے؟ سوموار والے دن. ابو بکر صدیق بھی کیڑے دن فوت ہوئے؟ سوموار والے دن. نبی مکرم صلی اللہ علیہ وسلم جدوں فوت ہوئے حجرہ عائشہ، اور میرا ابو بکر جدوں فوت ہویا ادوں بھی حجرہ عائشہ، جس جگہ تے قبر میرے پیغمبر دی بنی اسے کمرے دے اندر، اسے حجرے دے اندر قبر ابو بکر صدیق دی بنی. تائیں دے فرمایا نا کہ ابو بکر دنیا دے اندر بھی میرا ساتھی تے کل حوض کوثر تے بھی میرا ساتھی. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس حوض کوثر دا پانی پر کے دے رہے ہون گے، میرا ابو بکر تقسیم کر رہا ہوئے گا. یار حوض کوثر دا منظر بھی ایک اپنے ہی منظر ہے. اس دن پانی دے ہور کدھر ہونا ہی نہیں، صرف حوض کوثر ہوئے گا. تے حوض کوثر تے کون بیٹھا ہوئے گا؟ میرے پیغمبر بیٹھا ہوئے گا. ہر پیغمبر دا الگ الگ حوض ہوئے گا. ایس امت دے لوگاں دا حوض میرے پیغمبر دا ہوئے گا. اور کئی انجدے ہون گے کہ میرے پیغمبر انج کر کے پانی بھر کے ابو بکر نو دے رہے ہون گے، ابو بکر تقسیم کر رہے ہون گے. تے کئی ایسے بھی خوش قسمت ہون گے کہ میرے پیغمبر پانی بھر کے ڈائریکٹ اپنے امتی نو پلا رہے ہون گے. اچھا اے دے نالوں بھی نا کئی زیادہ عزت تے مقام تے تکریم والے ہون گے. او کون؟ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انج کر کے حوض دے وچوں نا، حوض دے وچوں انج کر کے چلو بھر کے تے اگے کر رہے ہون گے تے امتی میرے پیغمبر دے ہاتھ دے نال منہ لا کے کوثر دا پانی پی رہا ہوئے گا. یا اللہ تیرے کے کی مشکل ہے، سانو بھی اعزاز عطا فرما دے. یا اللہ اے اعزاز اگر تو سانو گناہ گاراں نو عطا فرما چھڑے تے تیری قدرت، یا اللہ تیرے خزانے دے کی کمی ہو سکتی ہے؟
یا اللہ اسی گناہگار ہاں، یا اللہ تیرے گھر دے اندر بیٹھ کے تیرے کولوں التجا کرنے ہیں، یا اللہ جام کوثر اپنے پیغمبر دے ہتھوں نصیب فرما۔ جمعے والے دن میرے پیغمبر نے فرمایا کوئی ایسی گھڑی ہے، اس گھڑی کوئی بندہ دعا کرے نا اللہ قبول کر لیندے نے۔ اللہ کرے اے یو گھڑی ہوئے، او میرے بھائیو اگر جام کوثر مل گیا نا اللہ نصیب فرمائے تے سمجھو کامیابیاں ہی کامیابیاں۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے پی لیا نا ایک دفعہ پھر انہوں 50,000 سال دا لمبا دن پیاس لگنی ہی کوئی نہیں، انہیں چنو جنت جی پہنچ جانا، پھر جنت جی تے لوڑ ہی نہیں پینی لبن دی، اللہ تعالیٰ نے بہاریں ہی بہاراں پیدا فرما دینیاں نے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت